فرمایا بھی جدا دل کردہ نکل پو دو طبقے نے ایک جانا نہیں چاہتے تے ایک صحابیوں نے جڑے جانا چاہتے نے 314 313 319 دا لشکر تیار ہو جاندہ ہے تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام اینا چو کچھ اووی نے جڑے لڑنا نہیں چاہتے اینا دے وچ کچھ اووی صحابہ نے جڑے آندے نے ڈائریکٹ سارا کچھ ہی مل جائے بغیر محنت کرن تے کوشش تو مل جائے صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین نکل دے نے مدینے چو نکلے نے بدر دی طرف نبی نے 2 اپنے جاسوس صحابی بھیجے نے اے بدر کنویں تے پہنچ دے نے بدر ایک کنویں دا نام ہے ایک چشمے دا نام ہے جدو صحابہ پہنچ دے نے محسرہ کر کے مدینے تو بدر جیڑا ہے یہ تقریباً کوئی 200 کلومیٹر دے قریب ہے صحابہ نو کیا تسی جاسوسی لے کے آؤ ادھروں میرے پیغمبر یہ 313 بچے بڑھے جوان پا کے پھر 313 بنے نے تے جدوں پہنچ دے نے اگو جاسوساں نے آ کے دسیا جی بدر دے میدان وال ابو سفیان آ رہا ہے بدر دے کنویں وال آ رہا ہے تے ابو سفیان بھی دنا بڑا ہے انہیں اپنا بندہ بھیجیا جاسوسی کرنے واسطے جا کے پتہ کر بھی کوئی مدینے جو بندہ تے نہیں آیا بڑا عقل مند بندہ سی اجے چوڑی گھاٹی عقل مند ہوتے انہوں اس بندے تے یقین نہ آیا تے آپ آ گیا بدر دے کنویں تے آن کے نہ پوچھنا لے نہیں تھے کوئی بندے انہیں کہا 2 بندے آئے سن تے ایتھوں چلے گئے نے انہیں اتھے دیکھیا تے اونٹ دیاں مینگڑا پئیاں ابو سفیان نے وہ مینگڑا توڑیاں نا تے وچوں مدینے دے کھجوراں دیاں گٹکاں نکل دیاں نے یہ سمجھ جاندا بھی یہ بندے مدینے چوں ہی آئے یہ جدوں ویکھیا نا مدینے چوں بندے دا مطلب ہے محمد دا قافلہ سانو لٹن واسطے آ رہا ہے یہ اتھوں تیزی نہ نکلیا انہیں رستہ ہی چینج کر لیا جاندا جس راہ جا رہا سی جس راہ دی خبر نبی پاک نوں سی وہ رستہ نے چھڑ دیتا ہے تے ایک زمزم نامی آدمی زواد نہ زمزم زید نہ نہیں زواد انہوں نے کہا بھی جا مکے پہنچ تے جا کے مکے دے چوک اعلان کر دے مکے والیو تھوڑا سارا مال لٹیا جان لگا جے محمد دے دے ساتھی لگے نے لٹن یہ زمزم جدو مکے پہنچی ہے نا تے جا کے چوک دے وچ اپنے اونٹ دا کچاوا جڑا سی گوندا کر دیتا چوک تے رولا پاؤن لگ پیا مکے والے نو یہ جڑا ابو جہل یہ 1000 دا لشکر لیندا ہے تے اے دے نال 300 دا لشکر ایک عبداللہ احنس بن شریک ہے یہ مکے دا منافق ہے مدینے دا منافق عبداللہ بن ابی سی یہ بھی منافقہ دا سردار ہے یہ بھی 300 دا بندہ لیندا نال 1300 دا لشکر نکلدا ہے مکے چوں نکلے آگے پہنچیا پتہ لگا ابو سفیان دا قافلہ بچ گیا یہ آندا جی ہن اگے کی جا کے کرنا ہے قافلے واسطے چلے ہاں لڑن واسطے ہن تے جان دی لوڑ ہی کوئی نہیں تے ابو جہل کی آندا تو جانا ہے تے جا میں بدر چ جانا ہے میں اتھے جا کے اونٹ ذبح کرنے نے کنجریاں ناچ کرن دیاں میں شراباں پینیاں نے تاکہ محمد دے او دے ساتھیاں تے ساڈی دھاک بہ جائے یہ 1000 دا لشکر لے کے بدر دے میدان چا جاندا ہے جدو آوندا ہے اے دے 2 ساتھی آوندے نے کنویں دے اوتے پانی لین واسطے تے صحابہ نے انہاں دوواں نوں گرفتار کر لیا ہے تے لائے نے نبی علیہ السلام کو تے آقا نماز میں پڑھ دے نے انہاں نے نوں مارنا شروع کر دیتا دسو کدے نال ابو سفیان دے قافلے تے یا ابو جہل دے نال تو کہن لگے جی ابو جہل دے قافلے دے کہن لگے تسی جھوٹ بول دے ہو صحابہ نے انہاں مارنا شروع کر دیتا جدوں مارے تے کہن لگے ابو سفیان دے نال دے تے نبی علیہ السلام سلام پھیر کے آندے نے جدو انہاں نے سچ بولیا ادو تسی انہاں نوں کچھ نہیں آکھیا جدو جھوٹ بولیا تو ادو انہاں نوں مارنا شروع کر دیتا جے ہن انہاں نے جھوٹ بولیا میں ابو سفیان دے نال ہن چھڈ دیتا جے تے جدو انہاں پہلو سچ بولیا انہاں نوں مارنا شروع کر دیتا جے آقا علیہ السلام فرماندے نے انہوں نے لے کے آؤ نبی علیہ السلام نے کول بھالیا تو ابو جہل سے کہا جی ابو جہل کنے اونٹ ذبح کردا ہے یہ کہن لگے جی ایک دن 9 تے ایک دن 10
آقا فرماندے نے میرے صحابیوں ابو جہل 1000 کا لشکر لے کے بدر پہنچ گئے، ادھر کنے نے بولو دے صحیح یار 313۔ ہن بدر دے قریب نا 2 پہاڑ نے، ایک دا نام ہے برکھا، ایک دا نام ہے ریحان۔ برکھا جڑا پہاڑ ہے نا یہ مٹی تے ریت دا مکس ہے، تے جڑا ریحان ہے وہ صرف ریت ہے۔ برکھا اس سائڈ والے تے ریحان اس سائڈ والے، درمیان دے اندر اج بھی ریت اتنے موجود ہے۔ اور ریت اینی کو چمکتی ہے کہ میرا خیال کہندا پوری دنیا چ ایڈی چمکیلی ریت کوئی نہیں۔ اس ریت دے اوتے آسمان تو فرشتے نازل ہوئے۔ جڑا ریحان ہے اودے نال ایک میدان ہے چھوٹا جہا، اس میدان دے اندر بیٹھ کے نبی علیہ السلام نے اپنے صحابہ نہ میٹنگ کیتی ہے۔ تے میدان دے سامنے اس طرح ویکھو تے چھوٹی جی ایک گلی ہے، جس گلی دے وچوں دی آقا مکیوں مدینیوں اپنا لشکر لے کے اس میدان چ داخل ہوئے۔ گل نہیں سمجھ آ رہی؟ ہن نبی علیہ السلام ایتھے بیٹھے نے تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے میرے صحابیوں ہن تے پاسے ہی پلٹیا گیا، ابو سفیان بچ کے نکل گیا تے ہن اے جڑا ہزار دا لشکر آیا انہاں نال سانو لڑنا پینا تے میرے پیغمبر دے پورے لشکر چ 2 گھوڑے نے، ایک زبیر دا ایک مقداد اسود کندی دا، 2 گھوڑے نے تے 70 اونٹ نے۔ ایک کسے کو تلوار کوئی نہیں، کسے کو زرہ کوئی نہیں، کسے کو کمان کوئی نہیں، کسے کو تیر کوئی نہیں، کسے کو ٹال کوئی نہیں۔ اے 313 اللہ اللہ میدان بدر چاگے نے تے آقا فرماندے نے ہن دسو کی کرنا ہے۔ میرے ابو بکر عمر اٹھ دے نے آندے نے محبوبہ اسی ایویں نہیں کرانگے جس طرح موسیٰ دی فوج نے کیتا سی، من سلوہ کھاندے سن تے لڑن دی واری آئی تے آندے نے فَذْهَبْ وَأَنْتَ رَبُّكَ فَقَاتِلَا إِنَّا هَاهُنَا قَائِدُونَ۔ تو تے تیرا رب جا کے لڑے اسی تے کھان والیاں وچوں تے تھانوں پتہ ہے دودھ پین والے مجنوں ہور ہوندے نے خون دین والے، بولو دے صحیح، ایتھے دودھ پین والے بڑے زیادہ نے، خون دین والے بہت تھوڑے نے۔ ابو بکر عمر آندے نے محبوب جی اسی ایویں نہیں کرانگے، جتھے تھوڑا پسینہ ڈگے گا محبوبہ اتھے ساڈا جتھے تھوڑا پسینہ ڈگے گا اتھے ساڈا خون ڈگے گا۔ محبوبہ اسی تن من دن تھوڑے تو وار دیاں گے۔ آقا فرماندے نے تے مہاجر نے اے تے میرے اپنے نے، میں انصاریاں دی بھی رائے لینا چاہنا۔ حضرت سعد بن معاذ اٹھ دے نے آندے نے محبوبہ سانو اجازت دے دیو اسی سنے گھوڑے اسی سمندراں چ چھالا مار دیاں گے۔ میرے آقا علیہ السلام اٹھ دے نے اج بھی بدر دے میدان دے اندر ایک مسجد ہے جدا نام ہے جامعہ مسجد العریش۔ عریش کا معنی خیمہ ہے، میرے پیغمبر نو صحابہ نے ایک خیمہ بنا دیتا ہے، وہ مسجد العریش دا جتھے مراب ہے اس مراب والی جگہ تے نبی دا خیمہ ہے تے او دے اندر ایک دروازہ ہے، اس دروازے والی جگہ تے خیمے دا دروازہ سی تے دروازے دے اگے میرا صدیق کھڑا ہے۔ میرے نبی دے صحابہ دے اونگ تاری ہو جاندی ہے، نبی دے یار سونگے نے، اللہ فرماندے نے بدر دے میدان چ میں انہاں نو اس واسطے سوایا ہے یہ تازہ دم ہو جان، بالکل فریش ہو جان، سویرے نہ لڑنا تے جدوں نیند یا اونگ بدر دے میدان چ آ جائے اے بھی اللہ دی مدد ہویا کر دی ہے۔ میرے آقا نہیں ستے، جگان دے پیر رب دے حبیب علیہ السلام نے خیمے دے اندر اللہ نہ کلی پائی ہے، آندے نے اللہم التحلق حاضی الاسابتا لا تو بد فی الارضی ابدا۔ عرشاں والیا میں زندگی دی پونجی لے کے بدر دے میدان جا گیا ماں،
محمد دی کمائی اے ہی ہے جڑی بدر دے میدان چاہ گئی ہے. اگر ایک کمائی اج کٹ گئی تے قیامت تک تیرا نام لین والا زمین تے نہیں رہے گا. میرے پیغمبر دعاواں کر دے میں مسئلہ بھی لاہوریو حل ہو گیا کہ نبی مشکل کشا, اچھی بولو, نبی مختار کل, نبی یا رسول اللہ مدد نہیں. انظر حالنا یا رسول اللہ, تیرا کھاواں تیرے گیت گاواں یا رسول اللہ, مجھے مدینے بلا لا یا رسول اللہ. ایویں نہ کیا کر, ویکھ لے جنوں مشکل کشا آنا ہے, جنوں مختار کل آنا ہے, جنوں تو یا رسول اللہ مدد کہنا ہے, جنوں کہنا ہے انظر حالنا یا رسول اللہ, ویکھ لے انہیں چولیاں پھیلائیاں نے بدر دے میدان دے اندر تے دعاواں کر رہے ہیں جڑا پوری کائنات دے مشکل کشاواں دا مشکل کشا ہے. اور جو حاجت مند خود ہووے لوگو او نئی حاجت روا ہندا, اور جنوں مشکلاں آمن خود لوگو او نئی مشکل کشا ہندا. تو علی مشکل کشان ہے, علی دا پورا خانوادہ کربلا دے میدان چ کٹیا گیا ہے. علی نے اپنے بیٹے دی اپنی دھیاں دی نوہاں دی مشکل کشائی کیوں نہیں کی تھی؟ ایتھے بھی اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم اس طرح کر کے دعا پہ کر دینے, دعا کر دیا نبی دی چادر تھلے ڈگ پئی دی ہے تے میرے ابو بکر نے بیک صاحب تو نبی نو جفا مار لیا تے فرماندے نے محبوبہ بس کر دے, اللہ نے تیری دعا نو قبول کر لیا ہے. ادھروں دعا ہوئی ہے ادھروں قرآن نازل ہو جاندہ ہے. اللہ فرماندے نے فرمایا اذ یوحی ربک الی الملائکۃ انی معکم فثبتوا الذین آمنوا سألقی فی قلوب الذین کفروا الرعب فاضربوا فوق الاعناق واضربوا منہم کل بنان. اللہ نے وحی کر دیتی ہو میرے فرشتے ہو, جی جی اللہ جی. فرمایا تھلے اترو, بدر دے میدان چ پہنچو, میں رب بھی تھوڑے نال ہی آ رہا. اللہ دے نے پہلی تے مدد دے وے کہ اسی صحابہ تے اونگ تاری کر دیتی. نبی دے صحابہ میدان جنگ میں سو گئے تے کافراں نوں بھاجڑ پئی, او ساری رات مر گئے, ٹر گئے. بارش پا دیتی, جدو بارش پئی تے ریت جڑی ہے او مٹی بن گئی, قدم جم گئے, ادھروں قدم اکھڑ گئے, پیر تلکن لگ پے. ساری رات انتظام کر دے رہے کی بنے گا, ادھر تے ریت تے انہاں دے قدم مسلماناں تے جم جان گے. تے لیکن ابو جہل نو سراقہ دی شکل دے اندر شیطان ملتا ہے, آندا ہے ابو جہلا جانا نہیں, ہن تیرے ٹھائے محمد تے محمد دے ساتھی چڑھے نے, اے بچ کے نہ جان. لیکن انہوں کی پتا سی جدے نال رب ہوئے او دا جگ بھی کچھ نہیں بگاڑ سکدا. او آسمان تو ڈگ کے نہیں مردا, بوٹا جس دے رزق دا ہریا ہووے انہوں دریا بھی نہیں ڈوب دے. جدا ہاتھ خدا نے پھڑیا ہووے, کھنجر پاویں 10 لگن پاویں لکھ لگن, مردہ نہیں جے ربو نہ مریا ہووے. دیکھ لے میرے لاہوریو گل سننے والی ہے, ادھر اونگ آؤندی ہے, بارش پہ جاندی ہے, زمین ادھر پکی ہو جاندی ہے, ریت جم جاندی ہے. تے اللہ فرماندے نے بارش کیوں پائی, پانی دی قلت دور ہو گئی تاکہ صحابہ وضو بھی کر لین, صحابہ اپنے چہرے بھی دھو لین, صحابہ پانی پی بھی لین. فرمایا ما لیطہرکم ویذھب عنکم رجس الشیطان, اسی شیطان دی پلیتی نو بارش پا کے دھو دیتا ہے تے نبی دے یارہ چو دشمنہ دا خوف کٹ دیتا ہے, اونا دے دلان چ نبی دے یاراں دا خوف پا دیتا ہے.
ادھر رات نیندر نہیں آئیاں ادھر سکون نہ ستے تے آقا علیہ السلام دعا کر میدان سجدہ بدر دا اللہ اللہ ادھر 1000 دا لشکر ادھر 313 ہتھاں چ سوٹیاں پھڑیاں نے کسے کو تلوار ہے تے ڈھال کوئی نہیں بچن واسطے تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام اسرا آؤندے نے میدان بدر دا کافراں دے 3 کمانڈر آؤندے نے سامنے آؤندے نے اللہ اکبر کبیرہ ایک قطبہ ایک ربیع ہے ایک شیبہ ہے یہ 3 کافراں دے سردار آؤندے نے سامنے آؤندے نے انہاں دے مقابلے چ حضرت عوف نکلدے نے معوذ نکلدے نے عبداللہ بن رواحہ نکلدے نے یہ 3 صحابی انصاری نے آندے نے نہیں اے تے مدینے دے انصاری نے اسی محمد انہاں نال نہیں لڑنا اسی تے تیرے قریشیاں نال لڑنا چاہنے ہاں جڑے مکے دے مہاجر نے ساڈے مقابلے چو لے کے آ اسی انہاں نال لڑنا اپنی توہین سمجھنے ہاں جگاں دے پیر فرماندے نے این علی میرا علی کتے وے میرا چاچا امیر حمزہ کتے وے میرا عبید اللہ بن حارث کتے وے تینہیں میرے پیغمبر دے شیر نکلتے نے ادھروں 3 کافران دے سرگنے نے میرے حمزہ نے بھی اپنے مد مقابل جڑا آیا انہوں جہنم واصل کر دیتا ہے علی نے تلوار ماری ہے سر قلم کر کے رکھ دیتا ہے عبید اللہ حارث نے اپنے مقابلے دے اندر جڑا کافران دا کمانڈر تے آؤندا ہے وہ کافران دا چودھری آؤندا ہے وہ بھی جہنم پہنچا دیتا ہے 70 قیدی بنا لے نے 70 مارے گئے نے تے نبی علیہ السلام دا صحابی حضرت عبداللہ بن عباس فرماندے نے آقا علیہ السلام اپنے صحابہ نو تسلی دے رہے نے تسلی کی ہے ادھروں نبی دے صحابہ لڑ دینے پہ پہلو 1000 لشکر آیا فرشتے آندہ سونے آگرے تھوڑے نے تے پھر سن لو فرمایا اذ تقول للمؤمنین اللن یکفیکم ان یمدکم ربکم بثلاثۃ آلاف من الملائکۃ منزلین بلا ان تصبروا وتتقوا ویاتوکم من فورکم ھذا یمددکم ربکم اللہ فرماتے نے بخمسۃ آلاف من الملائکۃ مسومین سونیا 1000 تھوڑا 3000 اور آ گیا ہی اگر 3000 تھوڑا تے 5000 اور آ گیا عبداللہ بن عباس فرماندے نے آقا فرماندے نے میرے صحابیوں حاضر جبریل آخذن پہ راس فرسہی علیہ ادات الحرب اے سامنے جبریل کھڑا ہے اپنے کوڑے دا سر پھڑ کے تے جبریل نے ادات حرب و ضرب اپنے جسم تے مسلح کیتے ہیں اور جبریل سامنے کھڑا ہے تے تھوڑی مدد واسطے آیا ہے میں قربان جاواں 8000 فرشتہ 9000 آئے 9000 فرشتہ بولن بھیجن تو بعد آواز ہوندی ہے محبوبہ پریشان نہ ہوئی انی معکم میں رب بھی تھوڑے نال میں قربان جاواں نبی دے صحابہ تو یہ 70,000 قیدی بنا لے 3 دن آقا بدر دے اندر رہے نے تے آقا کوئن کرو کے نہ دے تو انہوں آکھیا سی کہ اسلام قبول کر لو تو انہوں آکھیا سی لات منات تے عزہ دی عبادت ایک سے حقیقت ہے اللہ سنے سن دے رہے فرمایا اس وقت اللہ انہوں سنا رہے ہیں سبحان اللہ تے بدریاں نہ پھر رب نو پیار کنا ہے اللہ آسمان دنیا تے تھلے آ گئے فرمایا بدریوں اعملوا بما شئتم قد غفرت لكم آج تو بعد تسی عمل جویں دے نہیں کرو گے میں تھوڑے نال پکی جنت الاٹ کر دی تھی یہ 3 دن میرے آقا رہندے نے میرے پیغمبر نے قیدی بنا لے 3 دنوں تو بعد نبی دے صحابہ تے آقا علیہ السلام لے کے چل دے نے اے بدر جو نکلے نے مدینے دی طرف رستے دی اندر جا کے ایک جگہ دے پڑاؤ ڈالے ہے تے نظر بر حارث
جہدے کول کافراں دا جھنڈا سی بدر دے میدان چ، ادھر جھنڈا کدا ہے؟ اور لاہوریو سن لو، ادھر جڑا جھنڈا مسلماناں دے کول ہے امی عائشہ تے صدیقہ دے دوپٹے دا جھنڈا ہے۔ امی عائشہ دے دوپٹے دا جھنڈا صحابہ نے بنایا۔ اماں تینوں میں کیڑی کیڑی عظمت نو سلام پیش کراں۔ آقا فرماندے نے نظر بن حارث دا سر قلم کر دیو، ایدہ سر قلم کر دیتا جاندہ ہے۔ تھوڑے جی آقا آگے جاندے نے تے فرمایا عقبہ بن ابی معیط انہاں قیدیاں دے اندر فرمایا دا بھی سر لا دیو۔ جدوں میں سجدے چ پئینا سا اے مکے دے وچوں اٹھا دیاں گندیاں اوجریاں میری کمر تے لیا کے رکھدا سی، اے دے پلید قدم مدینے چ نہیں لگنے چاہیے دے۔ اینو حضرت علی نے تلوار ماری سر قلم کر دیتا ہے۔ مدینے چ پہنچ دے نے، اگوں لوگ استقبال کرنے واسطے نکل دے نے، تے نبی دی بیٹی اللہ اکبر رقیہ عثمان دی بیوی ہے، میرے نبی دے جان تو بعد اے فوت ہو جاندی ہے۔ آقا عثمان نو مدینے چ چھڈ کے آئے، اپنی بیوی تے میری بیٹی دیاں تیمارداریاں کر، جدوں بدر فتح ہوئے گا مالک غنیمت چ عثمان تینوں برابر دا حصہ مل جائے گا۔ اے بیٹی رات تک دی بات دا اللہ کو چلی گئی ہے، تے کو لوگ استقبال کرنے واسطے نکلتے